وزیر سونیا امانت ہویا کر دیئے ملک امانت ہے حکمرانوں اے تو دی ہر چیز تواڈے واسطے امانت ہویا کر دیئے امانت وچ خیانت نہ کرو اے گل سنیا جی امانت دی گل ہون لگی ہے انہاں ساریاں گلاں سنائیاں ایں جوان ٹکریا انہیں آ گلاں کیتیاں تے سی جاکھیا اللہ اللہ تے باپ کیندا اے ایک میرے کل بیٹھ جائے تے کنوں لے کے آوے ایک بیٹھ گئی ایک چل پئی وہ جدو چل پئی اوندا امانت میرے پیغمبر نو بڑی پسند آئی اوندا چلنا میرے اللہ نو بڑا پسند آیا اندی شرم و حیا میرے اللہ نو بڑی پسند آئی اندی امانت داری میرے اللہ نو بڑی پسند آئی او چل پئی فرمایا فجا آتہو احداہما تمشی علستحیا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا مختصر حمد و صلاۃ و بعد عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جندی توفیق خاص نل اسی اج پھر اللہ دے گھر اندر جمع ہوئے ہیں میں دعا کرنا اللہ تواڈے تمام ویراں دا ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے یقین جانو انتہائی دلی خوشی ہے کہ تسی وقت نال تشریف لے کے آئے ہو دعا کرو جڑے اجے نہیں آئے اللہ انہاں نو بھی وقت نال تشریف لے کے آن دی توفیق دے دے میرے پیارے بھائیوں اللہ تعالیٰ نے جتنیاں بھی مخلوقاں بنائیاں نے انہاں نو دو حصیاں دے اندر تقسیم کیتا جا سکتا ہے ایک انسان ہے اور ایک غیر انسان ہے انسان جڑا ہے وہ عاقل ہے اور غیر انسان غیر عاقل ہے یعنی اللہ تعالیٰ نے انسان تمام مخلوقات نالوں اللہ پاک نے انسان عقل عطا کی تھی باقی جنیاں مخلوقات نے انہاں نو بھی اللہ عقل دے سکتے سن لیکن باقی جنیاں مخلوقات نے نا اللہ پاک انہاں نو ایک چیز دینا چاہتے سن ایک امانت دینا چاہتے سن جڑی کسے بھی قبول نہیں کی تھی اللہ فرماندے نے اسی اپنی امانت نو پہاڑا نے سپرد کیتا اس پہاڑا نے بھی انکار کیتا پھر اسی اپنی امانت نو زمینہ دے سپرد کیتا انہاں بھی انکار کیتا آسمانہ نے بھی انکار کر چھڑیا تے انسان نے آکھیا اللہ سونیا جڑی امانت کوئی نہیں لے رہا اے جڑی چیز ہے تسی مینو عطا کر دیو اللہ نے انسان کو چیز عطا کر دیتی اور فرمایا اے میرے بندے ایک چیز تو مانگ کے لئیے
تے ایک چیز میں تینوں بغیر منگن تو عطا کیتی جیڑی بغیر منگن تو عطا کیتی ان دا نام عقل ہے کی نام ہے بھلا تے جیڑی اللہ پاک کو انسان نے مانگ کے لئے ان دا نام امانت ہے امانت کیا ہے اللہ دا قرآن امانت ہے پورے دا پورا دین اسلام امانت ہے یعنی جننے بھی احکامات آسمان تو نازل ہوئے نے اس ساری بھی ساری ایک انسان کو امانت اے او بوجھے اللہ فرماندے نے اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ ہر انسان ہر چیز نے انکار کیتا سوائے انسان تو بلکہ انکار ہی نہیں کیتا پہاڑ کہنے لگے اللہ سنے اسی کمزور ہاں پہاڑ کہہ رہے ہیں زمینہ کہہ رہی ہیں اللہ سنے اسی کمزور ہاں اسی تیری امانت نہیں رکھ سکتے لیکن انسان نے اس امانت میں پلے لے لیا کہ اللہ فرماندے نے میرے بندے تو ساریاں چیزاں نالوں تو واحد انسان ہے کہ جن نے میری امانت کو قبول کیتا ہے تے میں تینوں عقل دے کے تمام مخلوقات نالوں اشرف المخلوقات بڑا چھڑے انسان اشرف المخلوقات کیوں ہیں کیونکہ انسان کو عقل ہے تے انسان کو عقل کیوں ہے کیونکہ انسان نے اللہ دی امانت کو سر تے چکیا ہے میرے پیارے بھائیوں آج ویکھنا ہے کہ جیڑی امانت دی پانڈ اللہ نے ساڑھے سر تے رکھیے اسی ان دا کنہ کو احترام کر رہے ہیں یا کنہ کو حق ادا کر رہے ہیں میں ویکھنا ہے میں کدہ کو امانت دار ہوں تسی ویکھنا ہے تسی کدے کو امانت دار ہو وقت دا حکمران کدہ امانت دار ہے علاقے دا ایم پی اے ایم این اے کنہ امانت دار ہے ممبر و محراب تے کھلون والا ایک امام کتنا کو امانت دار ہے تاکہ جیڑی چیز دی وجہ تو اللہ نے سانو ایک اشرف المخلوقات بنایا ہے وہ ساڑھے پلے بھی ہے کہ کوئی نہ تو آئیے اللہ دے قرآن تے غور کرنا آج انشاءاللہ امانت دے موضوع تے گفتگو ہوئے گی اور امانت دیاں کچھ قسمہ دا ذکر کیتا جائے گا کہ امانت ہے کیا میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آوے درود نو پیار نال محبت نال سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ کان ظلوما جہولا فرمایا ہے میرے محبوب پیغمبر اسی اپنی امانت نو پہاڑاں دے سپرد کیتا انہاں بھی انکار کر چھڑیا پھر اسی اپنی امانت نو زمین و آسمان دے سپرد کیتا
ਉਹਨਾਂ भी इनकार कर छड़िया ते साडी जड़ी अमानत है इनू अपने इंसान ने सिर ते चुक लिया। अल्लाह फरमाते ने इन्नहु काना ज़लूमन जहूला, फरमाया इंसान कितना बड़ा जालिम है, इंसान कितना बड़ा जाहिल है, इतना बड़ा बोझ अपने सिर ते भी चुकी फिरदा है, बेपरवाह भी होया फिरदा है, इतनी बड़ी अमानत अपने सिर ते चुक लई सू ते जनाब लाखर्द भी होया फिरदा है। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ला ईमाना लिमन ला अमानत लहू, फरमाया कायनात दे लोगो जेड़ा बंदा अमानतदार कोई नहीं ओ बंदा ईमानदार ही कोई नहीं। इस्लाम दी बुनियाद कुरान दी बुनियाद अमानत ते खड़ी है, अमानत कोई नहीं ते कुरान भी कोई नहीं, अमानत कोई नहीं ते शरीयत भी कोई नहीं, अमानत कोई नहीं ते मेरे नबी दा फरमान भी कोई नहीं। फरमाया ला ईमाना लिमन ला अमानत लहू, फरमाया लोगो जिस बंदे दी अमानत दी गारंटी कोई नहीं उस बंदे दे ईमान दी भी गारंटी कोई नहीं। जिहड़ा बंदा अमानतदार कोई नहीं वो बंदा ईमानदार भी कोई नहीं। अल्लाहु अकबर अल्लाह। ए तवज्जो रखना जरा, नबी पाक अलैहिस्सलाम जेड़ा दीन लेके आया ना, जेड़ा फरिश्ता अल्लाह दा कुरान लेके आया वो भी अमानतदार है। अल्लाह फरमाते ने नज़ला बिहिर रूहुल अमीन, फरमाया कायनात दे लोगो जेड़ा फरिश्ता दीन लेके आया वो भी अमानतदार है। फरमाया नज़ला बिहिर रूहुल अमीन। असी कहने आना जिब्रील अमीन, जिब्रील ते जिब्रील दा नाम हो गया ते अमीन तो क्या, अमीन तो अमानतदार है। यानी जिवें अल्लाह ने उन्होंने कुरान दे दिता, उन्हें सोने ते लिया के नादल कर दिता, ना उनकी जबर अंदर कमी कीती ना पेश अंदर कमी कीती, और क़यामत दियां कंधां तक कुरान दी जबर जेर बदल नहीं सकती। क्यों? ये अमानत दी बरकत है। अल्लाहु अकबर अल्लाह। जेड़ा फरिश्ता लेके आया वो भी अमानतदार, ते जेड़े नबी नू लिया के दिता बोलो वो भी अमानतदार। फरमाया इन्नी लकुम रसूलुन अमीन, मेरे पैगंबर भी अमानतदार, मेरे पैगंबर भी अमानत की कदर करने वाले। अल्लाह अल्लाह। एक रवायत अंदर आंदा है नबी पाक अलैहिस्सलाम एक बंदे नाल सौदा करदे पए ने, ऊंट दा सौदा हो गया। नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने बेलिया गल सुनना, सौदा मेरा तेरा हो गया है, मैं जाना वा मदीने ते तैनू पैसे लिया के दे देना वा। नबी पाक टुर पे, ऊंट नू नाल ले लिया नबी पाक ने, ते ओ काफले दे लोग गल्लां करन लग पे। जिन्हें ऊंट दिता सी ना ओनू गल्लां होण लग पईयां, यार तू किड्डा कमला है, ऊंट दे दिता है, इस बंदे दी जमानत कोई नहीं, इस बंदे दी गारंटी कोई नहीं, कोई जानू बंदा विच पा लैंदा ताकि पैसे ते लब जांदे। ते ओ जेड़ा काफला है, काफले विच एक औरत है, ओ कहंदी ओ काफले दे लोग गल सुनना, इस बंदे दी जमानत मैं देनिया, इंदी गारंटी मैं देनिया। ते काफले दे लोग कहंदे ने बीबी तू तेनू वेखिया ही पहली बार आए,
تیری کوئی گل بات نہیں، تو کیویں گارنٹی دے رہی ہے؟ تے عورت کہندی ہے قافلے دے لوگو جدو تسی سودا کر دے پیسی نا تے میں اس بندے دے چہرے وال ویکھدی پئی ساں تے کہندی ہے مینوں اللہ دی قسم ایڈے سونے چہرے والا بندہ کدی بھی خائن نہیں ہو سکدا۔ میرے پیغمبر امانت دار پیغمبر اللہ اور یارو میرے پیغمبر نبی بعد وچ بنے نے، امانت دار پہلے بنے نے۔ میرے پیغمبر تے نوریاں دا سردار قرآن بعد وچ لے کے آیا ہے، شریعت بعد وچ اتریے، لیکن اس سے پہلا عرب دے چارہ کونیاں دی اندر میرے پیغمبر صادق الامین پہلے معروف سا۔ اللہ اکبر، اللہ توجہ رکھنا ذرا غور کا اسی دیکھیے نا، نبی پاک تا ایڈے امانت دار صاحب تے ساڑھا کی حال ہے؟ اسی دیکھو ساڑھا تے اسی تے لوگاں سانو تے کوئی مال دے کے جائے نا کہ آ تو آڑے کل مال ہے تیسی کہنے ہون لے کے بخا ہون لے کے بخا۔ یارو دعا کرو اللہ سانو بھی امانت دار بنا دے۔ اللہ اکبر، اللہ توجہ رکھنا ذرا میرے پیغمبر کتنے امانت دار۔ اللہ اللہ نبی پاک علیہ السلام دی ایک گل سنیا جے ذرا تانوں سمجھ آ جائے گی امانت کتنی بڑی چیز ہے۔ نبی پاک علیہ السلام دی سب تو بڑی صاحبزادی جنہ دا نام ہے سیدنا زینب رضی اللہ تعالی عنہا، مکہ دا ایک بندہ حبار بن اسود جنہیں نبی پاک دی بیٹی دے پیٹ اندر نیزہ ماریا۔ اللہ اکبر، تے میرے پیغمبر نو بڑا دکھ پہنچیا، وقت گزردا گیا، حالات بدل دے گئے۔ نبی پاک علیہ السلام ایک دن انج دایا فاتح مکہ بن کے آئے نبی پاک۔ اللہ اکبر، اللہ تے نبی پاک بیت اللہ دی دہلیز اندر کھڑے نے۔ اللہ دے پیغمبر نے جدو سامنے نظر پائیاں وہ بھی نظر آندہ پہ ہے، جنہیں نبی پاک دے چہرے تے تھپڑ مارے نے وہ بھی نظر آ رہے ہیں، جنہیں چچا حمدہ دے ٹکڑے کر چھڑے نے وہ بھی نظر آندہ ہے، جنہیں بلال تے بڑا ستم دیتا ہے۔ اللہ اللہ تے نبی پاک نام بیت اللہ دی دہلیز وچ کھڑے نے، فرماتے نے ہاں بھئی آج کی کرنا چاہیے دے، تے سارے کہندے نے انتا کریم بنو کریم، انتا کریم بنو کریم، سونیا تمہیں کریم تیرا بابا بھی کریم، آج اسی کچھ نہیں کر سکتے، جو کرنے تسی کرنا ہے۔ اللہ اللہ تے نبی پاک علیہ السلام نے کی فرمایا لا تسریبا علیکم اليوم، فرمایا جاؤ میں تنو سارے انو معاف کر دیتا ہے۔ اللہ اللہ سارے انو معاف کیتا ہے، لیکن حبار بن اسود نو میں معاف نہیں کرنا، انہیں میری تیتے دکھ دیتا ہے۔ یارو سیانے کہی دے نے تیاں دے دکھ نہیں بھولیا کر دے۔ نبی پاک نو غم پہنچی آئے اپنی بیٹی دا، تے نبی پاک فرما دے نے انہوں نہیں معاف کرنا۔ میرے صحابیوں حبار بن ایک گل سنیا جے، حبار بن اسود جتھے لب جائے مار دینا ہے۔ سونیا اللہ دے کر بیت اللہ خانہ کعبہ دے اندر کسے نو مارنا جائز کوئی نہیں دا۔ میرے آقا فرما دینے لوگوں اور میرے صحابیوں حبار بن اسود بیت اللہ دے غلاف نار بھی چمتے آہوئے ناتے اتار کے قتل کر دیو، اینو معافی نہیں۔ حبار بن اسود نا لکدا پھردا ہے، چھپدا پھردا ہے، تے کسی بندے نے آکھیا سیانا بندہ کو ٹکریا، انہیں آکھیا حبار بن اسود لکن دی لوڑ کیڑی ہے، ایڈا کریم نبی ہے سارے انو معاف کرتا تینو بھی کرے گا، ایڈا رحیم نبی ہے
بس لکدا لکدا کتے نبی پاک دے سامنے چلا جا کے معافی مانگ لے. اللہ اکبر. اللہ حبار بن اسود لکدا لکدا اے گل سنیا جے امانت دی گل ہون لگی ہے. چھپدا چھپدا پتہ ہو دو لگا چہرے تے کپڑا پایا ہویا ہے. نبی پاک دے سامنے جا کے کھڑا ہو گیا. ہاتھ بن لے سونیا مینوں اللہ واسطے معاف کر دیو غلطی ہو گئی ہے. تے نبی پاک علیہ السلام نے نظراں نیویاں کر لیاں. صحابہ بھی ویندے پے نے. ہن صحابہ دل وچ سوچ دے پے نے اے او بندہ ہے جن دے بارے نبی پاک نے حکم دیتا ہے اینو قتل کرنا ہے. لیکن نبی پاک دیاں نظراں جھک گئیاں نے. ایندا مطلب ہے کوئی نویں وہی آندی پئی ہے سانو قتل نہیں کرنا چاہیدا. کہ ادھر نبی پاک دی کیفیت کی ہے. نبی پاک نے نظراں تانیاں کیتیاں نے. صحابہ پہ پکڑ کے قتل کر دین گے کیونکہ میں حکم جو دے دیتا ہے صحابہ نو. اللہ اکبر. اللہ کافی دیر گزر گئی نہ کوئی صحابی اٹھیا نہ نبی پاک نے نظرہ چکیاں. تے اچانک نبی پاک نے نظرہ چکیاں تے حبار پھر ہاتھ بن کے کہندا سونیا مینوں اللہ واسطے معاف کر دیو. تے نبی پاک نے فرمایا جا حبار میں تینوں معاف کر دیتا ہے. حبار بن اسود چلا گیا. ہن گل سنیا جے نبی پاک صحابہ نو جمع فرمایا صحابیو میں جو تانوں آکھیا سی اینو قتل کرنا ہے تسی قتل کیوں نہیں کیتا. فرمایا سونیا اگر قتل کرنا سی آنکھ دا اشارہ کر دے دے اسی قتل کر دے دے. تے میرے نبی نے ایک تاریخی جملہ بولے ہے. فرمایا صحابیو میں اللہ دا نبی ہاں تے نبی دی آنکھ وچ خیانت نہیں ہو سکتی. میں اللہ دا نبی ہاں تے نبی واسطے جائز نہیں آنکھ دے اشارے نال بندے قتل کروائے. نبی او ہوندا ہے جن دی آنکھ بھی امانت دار جن دا دل بھی امانت دار جن دے ہاتھ بھی امانت دار. اور جس پیغمبر دا کلمہ پڑھیا ہے اون دا سارا کچھ امانت دار ہے. اسی نبی پاک دی امتیاں ساڈی آنکھ بھی خیانت والی ساڈے ہاتھ بھی خیانت والے ساڈا دل بھی خیانت والا اور ساڈا پورے دا پورا جسم بھی خائن ہے. نبی پاک فرماندے نے میری غیرت گوارا نہیں کر دی آنکھ دا اشارہ کرا تے بندہ قتل کرواواں تے ساڈے سارے کام ہی اکھاں نال ہو رہا ہے. اسی بندہ قتل کروانے آتے آنکھ دے اشارے نال کسے دی عزت تے ڈاکہ پانے آ یارو اگو کہنے آ سیاست ہے اے سیاست نہیں اللہ دے بندو اے خیانت ہے. اللہ اکبر. اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا. اللہ اکبر. اللہ امانت امانت. اللہ اکبر. نبی پاک نا وضو فرما رہے نے. نبی پاک علیہ السلام دے صحابہ نو پتہ لگا نبی پاک وضو پہ کر دینے تے صحابہ جلدی نال آ گئے. آپ دے چہرے تو پانی گردا پیا ہے تے نبی پاک دے صحابہ چک دے پہنے تے چک کے اپنے چہرے تے مال دے پہنے اپنے جسم تے مال دے پہنے. نبی پاک فرما دینے صحابیو اس کام تے کنے تانوں مجبور کر دیتا ہے. سونیا تواڈی محبت دے دیئے تواڈے جناب پانی لے کے وضو داسی چہرے تے مال دے پہ آؤ. نبی پاک علیہ السلام نے فرمایا صحابیو اگر چاہندے ہو نا میرے نال تسی ایڈا پیار کر دیو نا پھر تین گلاں یاد کر لو. سونیا کیڑیاں فرمایا سب تو پہلے نمبر تے جھوٹ نہیں بولنا میری امتیو جھوٹ نہیں بولنا. نمبر 2 پڑوسیاں دا خیال کرنا ہے. نمبر 3 امانت وچ خیانت نہیں کرنی. سونیا پھر اجر کی ملے گا. نبی پاک علیہ السلام نے فرمایا گل سنو اگر تسی امانت دار بن جاؤ گے میرے چہرے دا پانی میرے وضو دا پانی لے کے تسی من دے پے ہونا. اگر تسی امانت دار بن جاؤ گے اللہ پھر بھی یہ نالوں زیادہ تانوں اجر عطا کر چھڑے گا. فرمایا میرے وضو دے پانی نو اپنے جسم تے ملن نالوں
اللہ تانوں زیادہ اجر دے گا جے تسی امانت دار بن جاؤ دعا کرو اللہ سانو امانت دار بنا اسی سمجھ رہے ہیں امانت اندہ نام ہے بھی کسے دی کوئی شے کھا لینی اندہ نام ہی امانت نہیں بھائیو امانت دیا اور بھی قسمہ نے میں تواڈے سامنے کوئی چند قسمہ بیان کرنیاں نے 5-6 قسمہ وقت دیں انشاءاللہ حساب نال کہ امانت ہے کیا امانت دیا کچھ قسمہ سے غور کرنا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انج سمجھ لو جی میں موضوع ہون شروع ہون لگا ہے امانت دیا چند قسمہ اللہ اکبر اللہ امانت کیا ہے سب تو پہلی قسم امانت دی میرے پیارے بھائیوں کسے دی عزت کسے دی بیٹی کسے دی بہو بیٹی گھر دے بار یا گھر دے اندر جا رہی ہوئے نا وہ ایک امانت ہے گندی نظر نہ لا ویکھیا کر وہ ایک باپ دی امانت ہے ایک گھر دی امانت ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا درا ان دے اندر اپنی آنکھ وچ امانت پیدا کریا کر اگر تینوں یقین نہیں آندا آ تینوں ایک امانت دار وکھاواں حضرت موسیٰ علیہ السلام اللہ اکبر جدو آئے نینا فرعون دے مظالم دے کولوں نہ سکے اللہ اکبر تے مدین دے کنویں تے آ گئے تے جدو مدین دے کنویں تے پہنچے نینا لوگ آ رہے نے اپنی اپنی بکریاں نوں پانی پلاندے پینے تے حضرت موسیٰ علیہ السلام نے ویکھیا دو جوان لڑکیاں کنویں دے قریب کھڑیاں نے مفسرین لکھ دے نے انہاں لڑکیاں دے کولوں او پانی والا بوکا کھچیا نہیں جاندہ بڑیاں کمزور نے کہ حضرت موسیٰ علیہ السلام نے ویکھیا بکریاں نو پیاس نہیں لگی ہے جڑیاں بکریاں پانی پی کے لوگ لے کے جا رہے نے نا کچھ پانی زمین تے ڈول جاندہ ہے تے بکریاں اپنیاں جباں لاندیاں پیاں نے زبانہ لا لا کے وہ پانی چٹ دیاں تے چوزیاں پیاں نے حضرت موسیٰ پیغمبر نو بڑا ترس آیا قریب چلے گئے فرماتے نے کالا ما خطبکما اے جوان لڑکیو اس جنگل بیابان دے اندر تسی کلیاں لگیاں پھر دیا جے تہاڈا باپ کوئی نہیں دا تہاڈا ویر کوئی نہیں دا انہاں اپنے دل دا دکھڑا سنایا کی کہندیاں نے باپ ساڈا بڈرا ہویا اتے جسیا وچ کمزوری اسی کلیاں بہنا بکریاں چاریے تے ویر نہ ساڈا کوئی اوے جوانا گل سن لے اسی مجبوری تو باہر نکلیاں ماں باپ ساڈا بڈھا اے ٹر نہیں سکدا تے ویر سر تے کوئی نہیں دا مجبوریاں لے کے باہر نکلیاں ماں اللہ اللہ حضرت موسیٰ پیغمبر نے جدو گل سنی نا تے بچیاں کہندیاں نے جوانا ایک گل یاد رکھ لے اسی ہے کلیاں ماں گل ٹھیک ہے سر تے باپ کوئی نہیں گل ٹھیک ہے ویر کوئی نہیں گل ٹھیک ہے لیکن جوانا اسی اپنے باپ دی امانتا اسی اپنے باپ دی امانت بن کے آئیاں ماں اے جوانا گل سن لے سانو اللہ دی قسم جس دن تو گھر وچوں نکلیاں ماں ایک دن بھی انجدا نہیں کہ اسی اپنے باپ دی امانت وچ خیانت کیتی ہوئے جوانا باپ بڈھا ہے ڈر کوئی نہیں ویر پیچھے آ نہیں سکدا لیکن جوان گل سن لے اسی اپنے باپ دی امانت ہاں اسی کدی بھی اپنے باپ دی امانت خیانت نہیں کی تے موسیٰ پیغمبر نے جدو گل سنی نا پانی پلایا تے بیٹیاں اور لڑکیاں بکریاں لے کے واپس آ گئیاں تے باپ نے پوچھیا
میری دھیو گل سنو نا اگے آندیاں بھی لیٹ جے اج آ بھی چھیتی گئیاں جے تے بکریاں بھی رجیاں رجیاں گل دسو نا معاملہ کی بنے ہے اے گل سنیا جی امانت دی گل ہون لگی ہے انہاں ساریاں گلاں سنائیاں ایں جوان ٹکریا انہیں آ گلاں کیتیاں تے اسی جاکھیا اللہ اللہ تے باپ کہندا اے ایک میرے کول بیٹھ جائے تے کنوں لے کے آوے ایک بیٹھ گئی ایک چل پئی او جدوں چل پئی اوندا امانت میرے پیغمبر نو بڑی پسند آئی اوندا چلنا میرے اللہ نو بڑا پسند آیا اندی شرم و حیا میرے اللہ نو بڑی پسند آئی اندی امانت داری میرے اللہ نو بڑی پسند آئی او چل پئی فرمایا فجا آتہو احداہما تمشی علستحیا فرمایا چل پئی اوندے چلن اندر میں پوری کائنات نے رب نے دیکھیا انہیں اے نہیں سوچیا میرا باپ کوئی نہیں دیکھدا ایک بہن سی وہ بھی پیچھے رہ گئی لیکن وہ چالے سنداز نہ رہی سی کہ میری جوانی ایک اللہ دی امانت ہے میں نے کوئی نہیں دیکھدا پر کائنات دا رب دیکھدا پہ گئی موسیٰ علیہ السلام دے کول پہنچی کوئی لمبیاں چوڑیاں گلاں نہیں کیتیاں میرے بابا جی تانوں بلا رہے نے حضرت موسیٰ پیغمبر بھی چل پے تو انہیں جا کے جملہ کی بولے آئے شاہ کوٹیو ایسا جملہ بولے آئے امانت داری دی گل ہون لگی ہے جا کے جدو بیٹی پہنچی اپنے باپ دے کول پھر اللہ دا قرآن بیان کر دے کہن دیئے یا عبادی ساجرہو ان خیر من استاجرت القوی الامین اے بابا اللہ دی قسم اس بندے تو بڑا امانت دار میں دیکھے آئی کوئی نہیں دا اسی کلیاں سا تا نظرانی میاں اسی دو سا تا نظرانی میاں میں کلی گئیاں ان دی آنکھ وچ اللہ نے امانت کٹ کٹ کے پڑ چھڑی اللہ اکبر اللہ ویر سونے امانت پیدا کر اپنی آنکھاں دے اندر کسے دی بہو بیٹی امانت ہے آج کسے دی عزت وال دیکھے گا اے مقافات عملے زنا ایک کر دے اے عزتاں وال تکے گا لوکی تیری عزتاں وال تکن گے اے بڑی بڑی امانت ہے اللہ اکبر اللہ امانت دی دوسری قسم تے غور کرنا درا اللہ ایک قسم ہو گئی تے دوسری قسم امانت دی کی ہے جس گھر دا بندہ نمک کھا لوے اس گھر دی ہر چیز امانت ہویا کر دیئے اس گھر دے بچے بھی امانت نے اس گھر دیاں بچیاں بھی امانت نے اس گھر دا پورا کنبہ تے قبیلہ امانت ہویا کر دے اللہ اکبر اللہ ایک جوانے منڈیاں وچ وکدا آیا ہے مصر دیاں منڈیاں میں چاہ گیا ہے ایک گھر دا نمک کھا لیا تے جوان ہو گیا ہے سونا تے پوتر بن گیا ہے وہ جڑی گھر دی ملکانی ہے نا اپنے خامد دی امانت وچ خیانت کر لگ پئی بوے بند کر لے دروازے بند کر لے ہائی طلاق یوسف تک تے سینا یوسف میری جوانی تیرے واسطے یوسف میں پھبی تیرے واسطے یوسف میرا بناؤ سنگار تیرے واسطے تے جوان کہندے کالا معاذ اللہ بی بی مینوں دسنا میں اس گھر دا نمک کھا لیا ہے میں اس گھر دا نمک کھا کے کدی بھی خیانت نہیں کر سکدا بی بی میں آج لوگ جس گھر چو کھاندے نے اسے گھر دیاں عزتاں لٹ دے بی بی میں مصر دی منڈی چایا تیرے خامد نے خریدیا میں نو اچھا بیٹا بنا کے پالیا آج میں اس تیرے سر دے تاج دی تیرے گھر دی امانت وچ خیانت کرا میری عزت گوارا نہیں کر وقت بدلیا چرچے ہو گئے گل دے بڑی گل پھیل گئی اے معاملہ بن گیا ہے حضرت یوسف پیغمبر نے
اللہ کو مانگ کے جیل لے لئیے اے سنیا جے امانت دی گل اے سنیا جے جس گھر دا نمک کھادا ہے ان دی امانت دی حفاظت کرن واسطے جیلاں کٹیاں میرے یوسف نے تے جدوں جیل وچ آ گئے 10 سالاں تو بعد رہائی دا پروانہ آیا ہے یوسف جی باہر آنا یوسف جیل چوں نکلونا فرمایا میں نہیں جانا میں نہیں جانا یوسف کیوں نہیں جانا لوگ کیتے ترستے نے جیلاں چوں نکلن واسطے فرمایا پہلے انہاں بیبیاں نو لے کے آؤ عورتاں نو کٹھیاں کرو جنہ میرے دامن تے بہتان لگایا عورتاں جمع ہو گئیاں ساریاں نے آکھیا زلیخا بھی کہن لگی یوسف امانت دار ہے یوسف نے کدی خیانت نہیں کی تھی تے حضرت یوسف پیغمبر جدو باہر آن لگے نے باہر میں سپارے دے اینڈ تے لکھی ہے ایک جوان دی امانت داری جس گھر دا نمک کھادا ہے اس گھر وچ خیانت نہیں کی تھی حضرت یوسف فرماندے نے ذالک لیعلم انی لم اخنہ بالغیب وان اللہ لا یہدی کید الخائنین اوے لوگو گل سن لو اور مصر دے جوانوں تے بزرگوں اے نہ سمجھیا جے میں عورتاں نو تاں کٹھیاں کیتا ہے تاکہ میری عزت بچ جائے نا میں تے تاں کٹھیاں کیتا ہے میں دسنا چاہنا وا جس گھر دا میں نمک کھادا ہے میں اس گھر دی خیانت نہیں کر سکدا فرمایا میں اس واسطے جمع نہیں کیتا میں اللہ دا نبی ہاں میں قیامت تک لوگاں نو دسنا چاہنا تاکہ آن والے لوگ ایک ادنا جیا فقیر بھی شاہ کوڑ دی اندر آئے اپنے ویرانو اے سبق دے سکے کہ جس کردہ بندہ نمک کھاندہ ہے اس کردہ ایک روڑا بھی بندے واسے امانت ہویا کرتا ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا دراؤ امانت دیا 2 قسمات تیسری قسم اللہ اکبر اللہ ویر سونیا تیسری قسم کیا ہے ماں باپ بھی بندے واسے بڑی بڑی امانت ہویا کر دینے اللہ اکبر اللہ جڑے ماں باپ میں نا میرے تیرے واسے بڑی بڑی امانت نے اللہ اکبر اللہ انہاں دی قدر کر لو یہ امانت گس جائے تے دوبارہ نہیں لبھیا کر دی حدیث پاک اندر آندہ ہے واقعہ بڑا معروف ہے لیکن میں مختصر کردہ جاواں 3 خار والے بندیاں دوا کیا اللہ اکبر اللہ 3 بندے نکل پہنے چل دے جا رہے رسے میں طوفان آ گیا ایک غار دے وچ پناہ لے لئی جدو غار وچ بڑے نینا ایک چٹان ڈگی طوفان دی وجہ تو غار دا دروازہ بند ہو گیا ایک بندہ اٹھیا انہیں آکھیا اللہ سونیا اپنی اپنیاں نیکیاں اللہ دے سامنے بیان کرن لگ پے اللہ سونیا تینوں پتہ ہے میں بکریاں چرایا کردہ سا تے سب تو پہلا اپنے باپ نو دودھ پلایا کردہ سا ایک دن جو ہویا میں بکریاں چراندہ لیٹ ہو گیا تے جو گھر وچ پہنچیا تے میرے ماں باپ سو گئے میں دودھ لے کے سرانے کھڑا ہو گیا میری بیوی کہن لگی تیرے ماں باپ تے سو گئے نے بچیاں نو دودھ پلا دے تے میں آکھیا نہیں یہ میرے ماں باپ دی امانت ہے جنی دیر تک او نہیں پین گے کوئی نہیں پیوے گا اللہ سونیا میں امانت وچ خیانت نہیں کی تھی یارو گالیاں کڈنا تے بڑی دور دی گل ہے ماں باپ دی اگے بولنا تے بڑی دور دی گل ہے ماں باپ نو تھپڑ کس لینے تے بڑی دور دی گل ہے نبی پاک اسلام نے فرمایا جدو اس بندے نے آکھیا اللہ سونیا میں اپنے ماں باپ دی اس دودھ پیالے وچ خیانت نہیں کی تھی نبی پاک فرماتے نے اجے آسمانہ والو ہاتھ تھلے نہیں آئے سن کہ اللہ نے غار دا منہ صاف کر چھڑے آئے ماں باپ بھی بندے واسی امانت نے اللہ اکبر اللہ توجہ رکھنا دراؤ یہ امانت دی تیسری قسم امانت دی چوتھی قسم تے غور کرنا دراؤ وصیت بھی امانت ہویا کر دیئے بندہ مرن لگ گئے
کوئی گل کہہ گیا ہے اپنی اولاد نو کوئی گل کہہ گیا ہے اے وصیت امانت ہویا کر دیے انہوں پورا کرنا چاہیے اے بندے کو امانت ہویا کر دیے مسند احمد اندر آندا ہے حضرت یوسف علیہ السلام جدو دنیا تو جان لگے نا اپنی اولاد نو جمع فرمایا فرمان لگے گل سنو بھئی جدو میں دنیا تو ٹر جاواں ہن تے میں زندہ واں جدو میری قبر بنا لو گے نا تے جنی دیر تک تسی مصر وچ رہو گے اونی دیر تک میرا جسم ایتھے ہی دفن رہے گا تے جدو تسی مصر تو جاؤ گے نا میرا جسم نال لے کے جانا ہے فرمایا وجہ کیے فرمایا ایتھوں دے لوگ بڑے مشرک نے میری قبر تے سجدہ کرنگے مینوں ڈر لگدا ہے لہذا تسی مینوں نال لے کے جانا ہے اللہ اللہ وقت بدلدا گیا حالات بدل دے گئے حضرت موسیٰ دا دور آیا ہے اللہ پاک نے موسیٰ پیغمبر نو حکم دے دیتا ہے قوم نو لے کے نکل جاؤ نا پہلے دن نکلے رسہ نہیں لبیا دوسرے دن نکلے پھر بھی رسہ نہیں لبیا تے تیسرے دن ایک سیانہ بندہ بولیا انہیں آکھیا موسیٰ جی گل سنو نا مینوں یاد آیا ہے حضرت یوسف پیغمبر دی وصیت ساڈے کول امانت ہے انہاں نو نال لے کے جانا چاہیے اللہ اللہ قوم ساری واپس آ گئی حضرت موسیٰ پیغمبر قبر لبن لگ پینے نے تے قبر لب دیا نا قبر نہیں لبی تے پتہ لگا بھی جیری یوسف علیہ السلام دی قبر ہے نا وہ ایک بوڑی اماں نو پتہ ہے انہوں پتہ ہے بھی وہ قبر کتھے آ حضرت موسیٰ پیغمبر چل دے اس اماں کو لائے اماں وہ یوسف علیہ السلام دی قبر دی کو نشانی دسو تے اماں کہن لگی میں دساں گی پر معاوضہ لواں گی تھوڑا جہا معاوضہ لواں گی تے موسیٰ پیغمبر فرمان لگے کی معاوضہ ہے تے اماں کہن لگی معاوضہ اے آکے جنت میری تے تیری دیوار کٹھی ہونی چاہیے تے موسیٰ پیغمبر فرما دے رہے اماں اے تے کام بڑا اوکھا ہے اے نہیں ہو سکتا تے اماں کہہ دی نہیں ہو سکتا پھر اے بھی نہیں ہو سکتا پھر اے بھی کوئی نہیں ہونا جے چاہی دی تانوں قبر تے پھر تانوں یہ کہنا پڑے گا اللہ کے دعا کرو کہ اللہ مینوں جنت تہاڈا پڑوسی بنا دے اللہ اکبر اللہ آسمان تو میرے خالق نے ویکھیا روح القدس آ گیا فرشتہ آ گیا موسیٰ پیغمبر اس عورت دی امان اس عورت دی گل تو میں قربان جاواں میرے موسیٰ ویکھ کسے نو نہیں پتا قبر دا اس عورت نو پتا ہے آج تک کہیں سجدہ نہیں کیتا اندا کیدا کڈا پیارا ہے اللہ اکبر تے موسیٰ اس مانو کہہ دے جنت وچ تیرا گوان مینوں نصیب کراں گا اللہ اللہ تے اماں نے پھر اس قبر دی نشانی دس دیتی حضرت موسیٰ پیغمبر اس جناب جسم اطہر نو حضرت یوسف پیغمبر دے جسم نو نکال کے نال لے کے ٹر پے جویں جویں چل دے جا رہے نے رستے لب دے جا رہے نے جویں جویں چل دے جا رہے نے رستے کھل دے جا رہے نے کی پتہ لگا جڑی وصیت ہے وہ بھی امانت ہویا کر دیے کوئی بندہ مرن تو پہلا وصیت کر دے وہ امانت نو پورا کرنا چاہیے اللہ لہذا اچھی ہونی چاہیے شرط دے وصیت چنگی ہونی چاہیے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا امانت دی آخری قسم تے غور کرنا ذرا امانت دی پنجویں قسم کیا ہے پھر سونیا جڑا حکمران نا ان دی حکومت ان دے کول امانت ہویا کر دیے حکومت دے رعایا دے لوگ بچے بھی امانت نے حکومت دی اندر رعایا دے انسان امانت ہویا کر دینے اللہ اکبر اللہ حضرت عمر فاروق سب کو رضی اللہ تعالیٰ عنہ ایویں نہیں آکھیا کر دے سان فرما دینے لوگو میری ریاست دی اندر ایک بکری دا بچہ بھی مر گیا بھوکا تے کل نو جواب دینا مشکل ہو جانا ہے کیونکہ بکری دا بچہ بھی امانت ہے پوری ریاست امانت ہویا کر دیے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے اپنے جناب وزیرہ نو آکھیا میری
اینی تنہا کر دیو جنی ایک مزدور دی تنہا ہے کیونکہ خزانہ امانت ہے کیونکہ ریاست امانت ہے ایتھوں دے بچے تے جوان امانت نے ایتھوں دے کاروبار امانت نے ویر سونیا کیڑی کیڑی گل کریے کوئی گل سین چاوے کنی خرابی لتھی پئی ہے حکمرانوں اے ملک اللہ دی امانت ہے اللہ اکبر میں جدو تیاری کر رہا سانا امانت حکمران دے کو رعایا امانت ہے تے میں پڑھ دیا ایک حکمران تے پہنچیا وا جنہ دا نام عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ انہاں دی کتاب دے اندر لکھیا گیا ہے اللہ اللہ جدو حکمران بنے نے نا عید دا موقع آ گیا ہے عید دا دن آ گیا ہے تے بچیاں آئیاں نے آکیاں دیاں نے ابو جی ساڑھے کل کپڑے کوئی نہیں دے تے لوگاں نے نمیں کپڑے پائے ہوئے نے دیکھو نا بچیاں نے کڈے سونے سونے کپڑے پائے ہوئے نے تے عمر بن عبدالعزیز فرما دے نے میری اوتیو اللہ دی قسم دے کے کہنا ماں کہ میرے کلے نے پیسے کوئی نہیں دے میں تانوں کپڑے لے کے دے ماں تانوں کو سونے کپڑے بنا دے عمر بن عبدالعزیز فرما دینے لہذا تیو میں اللہ کے دعا کرنا اللہ جنت دے تنو ہلے پہنا دے وے اللہ جنت دا تنو لباس ضرور دے گا ویر سونیا امانت یا کر دیئے ملک امانت ہے حکمرانوں اے تو دی ہر چیز تو اڈے واسے امانت یا کر دیئے امانت وچ خیانت نہ کرو ایک آخری قسم تے غور کرنا درا کوئی بندہ تنو چیز دے دے وے انہوں پتہ ہے یا نہیں پتہ دے کے پھل گیا تامی امانتے دے کے نہیں پھلیا تامی امانتے اس امانت وچ خیانت نہیں کرنی چاہی دی اللہ اللہ ایتے بھی ایک حدیث سن لو درا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا ایک بندہ نا کاروبار دی غرض نال نکلیا دور علاقے دے اندر چلا گیا اوتھے جا کے پیسیاں دی ضرورت پہ گئی انہیں ایک بندہ لبیا امیر ترین بندہ کہنے لگا یار میرے کل پیسے کوئی نہیں دے کچھ پیسے میں ادارے دے دے انہیں اگو کی آکھیا ہے انہیں آکھیا میں تے تینوں جانتا ہی نہیں دا میں تے تینوں کدی ویکھیا ہی نہیں دا کوئی زمان تی لیا میں تینوں پیسے دے دیا جو انہیں اگو کی آکھیا جے میرے کل زمان تی ہوندا تے میں اندے کل ہی لے لیندہ میرا کوئی زمان تی کوئی نہیں کوئی میرا باقی بندہ کوئی نہیں ہاں اگر زمانت چاہنا ہے تے اللہ دی زمانت لے لے کیندی پلا اللہ دی زمانت لے لے انہیں پیسے دے دیتے بندہ پیسے لے کے واپس آ گیا تو جدو وعدہ آیا نا اے پیسے دین دا امانت واپس کرن دا وعدہ آ گیا جو بندے نے امانت لے لئی پیسے لے لے دریا دے کنارے تے چلا گیا کشتی نہیں لب دی پئی وقت بھی آ گیا ہے وعدہ بھی پورا کرنا ہے ویر دی امانت واپس دینی ہے سارا دن انتظار کیتا کشتی نہیں لبی ایک لمبی ساری لکڑی لب لئیے تے لکڑی وچ سوراخ کیتا ہے وہ امانتوں دے وچ رکھ دیتی ہے تے لکڑی نو دریا وچ سٹ کے کہندا ہے اللہ سونیا میں اپنے ویر دی امانت اس لکڑی وچ رکھ دیتی ہے ہن لکڑی نو تو پہچانا ہے کیونکہ ضامن تو بنے آئے لکڑی جا رہی ہے تے لکھیا حدیثیاں کی کتاباں دے اندر او لکڑی نو دریا دیاں لہراں لے کے جا رہی نے کوئی رخ نہیں مڑدا پیا نہ کوئی جانور قریب آندا پیا ہے دریا تے سمندر دا کوئی خون خار جانور بھی اس لکڑی نو نہیں ہلا رہا اور انسان اس تو بھی بڑا خون خار ہے جڑا امانت دی حفاظت نہیں کردا اے تو چلی گئی ادھر وہ بندہ انتظار ویچے بھی آج میرے ویر نے میری امانت دینی ہے آج پیسے دینے نے تو جاندہ جاندہ نظر پئیوں نے آکھیا جاندے تے پہی اے لکڑی آدھی پئیے تے جناب بالن دے کام آئے گی انہیں لکڑی پھڑی سمندر دے وچوں کرے لے گیا تے کال جا کے انہیں سوچیا اندے 3-4 ٹکڑے کرنے تاکہ سک جائے خشک ہو جائے پھر بالن دے کام آئے گی تے جدو کلہاڑا چلایا نا
تے جناب دینار چھن چھن کر کے باہر آ گئے وہ امانت باہر آ گئی اگلے دن اس بندے نے کی کیتا پھر دینارہ دی تھیلی لے کے پہنچیا دروازہ کھڑکایا کہنے لگا ویر سونیا کل کشتی نہیں لبی میرے کل تیری امانت سی میں لے کے آیا او بھی امانت دار ہے انہیں نہیں آکھیا میں ڈبل لے لوا ڈبل پیسے آ جان او بھی امانت دار اے بھی امانت دار پیسے پہنچ گئے سمندر دے کسے پانی نے سمندر دے کسے جانور نے نقصان نہیں دیتا کیونکہ او امانت جا رہی ہے امانت دی قدر اللہ بھی کر دے اللہ دا رسول بھی کر دے میرے پیارے بھائیوں دعا کرو اللہ سانو امانت دار بنا دے اللہ سانو خیانت کو بچا لے کاروباری حضرات بیٹھے ہو دکاندار بیٹھے ہو امانت دار بن جاؤ جدو امانت دار بنو گے انشاءاللہ اللہ دیاں رحمتاں بھی آن گیاں اللہ دیاں برکتاں بھی آن گیاں اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرن دی توفیق